کوفہ دیا عورتاں چھوٹے چھوٹے بچے جگا کے آدھیان جاگو کیڑی سونی اذان ہے آج مرحبا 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 تھوڑا بھلا ہو جائے تھوڑا بھلا ہو جائے آج علی دی آواز جو بڑا درد ہے بچے جاؤ گئے کائنات دی ہر جیمز ہر زیرو علی دی اذان سنی اذان مکاؤ کہ علی سے میں مسجد چائن منہ دے بھار قاتل تلوار چھپائی پیا علی پیر دی ٹھوکر مار کے آدھن شیطان دی سمڑی نہ سام ٹھوکر لگی تے قاتل دیا کھلی علی ٹرن اس پاسے جتھے آج علی دا محراب شہادت ہے سامنے ایک تھمائیو دنال رک کے کچھ دیر علی سجے کھبے نٹھا وقت مسلح عبادت تے آکے مومنہ دے امیر آکھیا الصلاة الصلاة اور لوگوں نماز دویلہ ہو گیا پھر امام 2 رکعت نماز نافلہ دی نیت کی تھی علی آکھیا اللہ اکبر علی قیام کی قاتل تلوار کڑ لئی علی رکوع کی تائے دوڑ دویا نیڑے آکے تھمے دنال چھپ گیا آئے کرن والے ہو علی اس پہلے سجدے سر رکھیا اس 2 ہتھنال تلوار چاہی پہلا سجدہ کر کے علی سر پہ چاہنے آنے سے پوری جرات نال وار کیتا سر اٹھدا پیا تلوار جھک مرحبا مرحبا بھائی بیٹھے کھڑے شامل جیو پہ ہزار مرتبہ ہزار بڑا حوصلہ بھائی جان ایک وینڈ باقی رہ گیا نکھڑ کے وینڈ کر کے تے سلام کرنا چاہنا چاچا جی سار اٹھدا پیا بابا جی تلوار جھک دی پئی آئی سیدادہ ایڈا زور دوار ہویا میں آدھرانا کیڈی مثال لکھی ہے علماء مقتل او آدھن امیر دا سار مسلح تے ان کھلے آج میں کاری قرآن کھلے دائے تواڈی نسلہ دی خیر ہوئے بھائی مسجد دے دروازے ٹکرائے عرش دے کنگرے ہلے مسلح تے خون لڑیا جبرائیل تاج لہا کیا دے علا وقد قتل امیر شاباش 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 سمجھ لاؤ بھائی دھیاں ان بابے نو وسدہ ویکھن پیو دی شائی ویکھن تے جداں دھمی دی اذان لے دھیاں سنے جو بابا قتل ہو گیا برکے پا کے اس پاسے ٹوریاں جدے مسجد آئی اجاں دروازے تک نانائیاں یا غازی دی ماں سامنے آ گئی آدھی دھیاں سین دیا تو سب باہر نہیں آوڑا میں عباس نو صدا کے پوچھ دیا اعلان کیوں ہویا شاباش شاباش آفرین مرحبا ہاں کون آدھا ہے جو علی امیر دے وصائب دے شیعہ رو نہیں سکتے دعا و عدادار سلام کر رہا تے جا رہا اگلے وین تے تابوت پاک برآمد ہو جاسی پھر ساری رات دماتا میں نوکران تے راضی راسو زندگی باقی ملاقاتاں باقی اعلان دھیاں سنیا تا وہڑے چرمیاں جتنی وار آکھو اعلان ہوندن نہ دنیا تو فلان ٹوڑ گیا تاج لہا کے عرشان دے ودا دے علا وقد قتل امیر المومنین جبریل دے لوگو مومنہ دا امیر مریا آفرین بھائی مرحبا جزاکم اللہ ختم ہو گئی نوکری نیاز حسین راضی رمنا دھیاں سنے وہڑے ترونیاں پتران سنے مسجد سہلاچ حسن امیر روایت کر دین میں اگے دوڑیاں میرے پیچھے حسین آئی شبیر دے پیچھے غازی آئی آدن میں رائچ کئی واری پیچھا نٹھائے غازی پیچھے بیاندہ حسن آدن جے میں مسجد کیا میرے تو پہلے بابے دا سار جھولی پیا پہلا حسن پوچھے غازی آندہ پیچھے بھی آئے پہلے کی میں پہنچے آئے غازی آدل مولا جدم مسجد کوفہ آئیے اچانک دیوار پھٹیے تو آڈی ماں پاسے تو ہاتھ آدھی آئی جلدی ذراب ہائے امیر ہائے علی یہ بینڈ کردہ تے جنازہ برحمد ہو جاوے بزرگ مدہ بینڈ پڑھ دے ہوں دے آنا آج ویچ کوفہ دے ہائے مک گئی ہے بی بی دی پہ کیا سے لگی ذرا بھی علی
से वदनाल दीवार मातम इमाम हाय अली। जदों ज़ख़्मी प्यो दे कोल आया है ज़ैनब ते कुलसूम में। जदों ज़ख़्मी प्यो दे कोल आया है ज़ैनब ते कुलसूम में। जदों ज़ख़्मी प्यो दे कोल आया है ज़ैनब ते कुलसूम में। जदों ज़ख़्मी प्यो दे कोल आया है ज़ैनब ते कुलसूम में। जदों ज़ख़्मी प्यो दे कोल आया है ज़ैनब ते कुलसूम में। जदों ज़ख़्मी प्यो दे कोल आया है ज़ैनब ते कुलसूम में। जदों ज़ख़्मी प्यो दे कोल आया